سمجھے نہ سمجھے بزرگ تو ضرور سمجھے سے نا بے پلانے اٹھ کے ہونے بے پلانے اٹھتے سوار علی دیا شریف دیا اللہ اکبر اربان روین دے ازادارو علامہ علی نے کی نگر صاحب فرمین دیرانے آنے دو محاذن کربلاج پہلا نام محاذ صبح عاشور کو شروع ہوئے عصر عاشور ختم ہو گئے پہلے محاذ دے سالار دنا حسین لیکن انہوں نے ہاتھ بدھے ہوئے کوئی نہ تسیان دہن مرد دوجہ محاذ عصر عاشور شروع ہوئے تے شامی جا کے ختم ہوئے دوجہ محاذ دے سالار کوئی مرد نہیں دوجہ محاذ دی سالار علی دی وڈی تھی اجرکم اللہ شرما کے نڑو ہے غریبان دے غم زندگی دا پتہ کوئی نہیں اللہ تو کو زندگیاں لمبیاں دے وے ہر مجلس کو آخری مجلس سمجھ کے سونا کر ممکن ہے تیرے ایہ آنسو خلوص دے ایہ آنسو ذریعے نجات پڑھنے مت سیدہ شفاعت چکرے ہاں پھوڑی تے بے کے بیراما نال پھوترا نال اپنے غم بلا کے میرے حسین کو روندہ نہیں ہے آ جنت تیرا انتظار پہ کریں ازادارو ارمان روین دے بھیرانو کی نیزت سوار ہو گیا بھین بے پلانے اٹھتے تے کیویں ڈٹھا ہو سی بھینا تو سن کے روندے بیٹھے ہو سو بھینا کیویں ڈٹھا ہو سی جو بھیرانو کی نیزت سوار ہوا پئی چل دی آئی حسین دی رت بھری ڈاڑی کہلے سجے ہلدی ہاں کہلے کھبے لفظ میرے نہیں صاحب مقتل مکرم نے لفظ لکھن ازادارو وقت علی دیاں دا قافلہ 11 محرم دی دیگر کو ترے کربلا چوں یقین کرو سکے بھیرا دی لاش تے علی دی دی کو کہہ رومڑ نہیں دیتا بھینا دی حضرت ہوندی ہے نا مرحوم دا 40 میں تُسا دیٹھا ہو سی بھینا وین کر کے رو دیا حسین لیکن میں کائنات قربان کرنے میں حسین دی غربت ہوں قربان کرنے میں عالیہ دی مظلومیت ہوں اللہ اکبر بھینا آنیت تے پھراما دے کفنا ہٹینیت چیرت ہو لیکن علی دی دی پتھر بیٹھی ہٹین دی نہیں تے پوچھ دیو کو جائے انتل حسین میں کو دسا مدینے والا حسین تو ہے بسم اللہ اللہ انہاں کا تیرا ہم فرماوے ازاداروں بس زیادہ دیر انتظار نہ کرا اچھا علی دیاں دھیاں دا قافلہ ٹر ہے سوار ہوئیں سفر پیاں کرنیاں تے شام دے سفرن اوکے سفر تُسا اگر سفر کرو نا تے تھوڑے نال مستورہ بھی ہوئیں تے چھوٹے چھوٹے بچے بھی ہوئیں گدی جیدی بھی آرام دے ہوئے نا تُسا دے دے سو ماں بچے کو نہ پاندی متام بریک لگے یا کوئی لگی تے چاڑی آوے تے میرا بال ٹھیپ ہوئے پوچھتا ایو کو جا جوانوں بزرگوں اے دسا لیکن کربلا چوٹوریاں نو کلیاں ہاں یا انہاں دے نال حسین دا یتیم پور بھی ہاں ہاں انہاں دے نال چھوٹے چھوٹے بال بھی ہاں لیکن سوار تھائیں اوکھے تے میں سو کہ آپ تا سوار ہو گئیاں لیکن چھوٹے چھوٹے بالاں کو سوار کرنے والے کونن کنا سوچے پیو آئی بھیران نہ ہن بھیراواں دے قاتل مہماناں دے قاتل سوار کیتا نے اوکھے سفر ازادارو مجبوری آئی نہ ماں دی بالا کو نہ نپ سکدیاں کیوں جو انہ دے ہاتھ ردھے ہوئے ہیں تے بال ماں کو نہ نپ سکدے انہ دی مجبوری آ کیڑی مجبوری رونا لیا ماں دے بر کے کوئی نہ ہے مرحبا اجرکم اللہ منظر بنائے رومن دے لفظ اندھڑے چھوٹی اولاد آلے بیٹھے دنا اوکھی اللہیاں تے جاڑیاں وینا چھوٹے چھوٹے بال اٹھ دی ملس نبی بیٹھے ہوئے نا اوتے دنا ہاتھ تھکے نا جڑے بکھے گئے تے دسے گئے نا ازادارو ماں دو دیکھ کے آکے نا اماں وہ میرے ہاتھ تھک گئے اجرکم اللہ پتھر جگر دا زامن کوئی نہ میں بسم اللہ کرا چھوڑے بالا دی زندگی دراز ہوئے چھوٹے چھوٹے بال جدا بلس نپ سکے نا جو بلس دا وزن ڈھیر بالا دے ہاتھ چھوٹے ازادارو اوکھیاں لائیاں تے چاڑیاں جو آوے نا کہلے سجے لٹے نا کہلے کھبے ود اٹھا دے والا چاہتا ونے نا تور تور کے ماما تو دیکھے نا آکھے نا اماں میرے ہاتھ تھک گئے نے کمینے لوگ اجرکم اللہ تھوڑے مرحومین دے درجات بلند ہوئے نا تھوڑے بچہ دیا زندگیاں دراز ہوئے نا ازادارو وقت نہ کوئی بات
گا میرے واس ہوئے تو اینج نہ جھڑیا اجرکم اللہ ازادارو ایک شامی فوجی ہے آدھے گھر آیا تے جنہ گھر آئے روندہ آئی کوئی منظر یاد کر کے روندہ دیوارہ نال ٹکرا مار مار کے روندہ آئی دی بیوی پوچھے دسا کیوں روندہ ہے رونا لیو بیوی کو آدھے نپوچ جڑا منظر میں دیتے تو سن کے مروے سے بیوی اسرار کی تے دسا کیڑا منظر دیتاوی جانو جگر دے ہاتھ رکھائے پہاڑ مسائب دے جملہ اے آدھے بات سوڑ جدا کربلا جو علی دیا دھیاں دا کافلہ ٹر ہے میں محمد دیا دھیاں دے اٹھ بھجا ورالا آدھے ہی گئی ہو دیا مقام ہے دیتا کہ آواز بلند کی دیئے جلدی بھجاؤ سادے نام نو دیر پیو دیئے آدھے میں جلدی جہی گئے کو چاپک مارا ادھا چاپک تا اٹھ کو لگائی دے اچھا ادھا چاپک ایک بچے دے پیر دیوانے لگا میرے چھوٹی اولاد آلے بیٹھے وے ہاں جو پیاری نہ کرے آدھا یہ مر گیا تے اگلا منظر میں نہ نٹھا ہوئے آدھے جدا مڑ کے نٹھائے بچہ زمین تے آ گیا تے پچھلے اٹھ دے پیر بچے دے سینے تے مرحبا اجرکم اللہ جی میں بسم اللہ کرائی دی بیوی پوچھے دسا ہوں دی ماں نال کوئی نہیں آدھے اروان دیو روئے دے ہوں دی ماں اٹھ تو مڑ مڑ کے دہ دی آئی وقت تر تر کے آدھی آئی آج غازی ہوئے تو سائن نہ لاؤ چھوڑے نہ پیام چلو ایک جملے دا اضافہ ازادارو اے جلدی کرے نا انام دے لالچ کو لو اٹھ بھجاویں ایک یہ دیا مقام ہے انہ اٹھ بھجائیں حسین دے سینے دا تاریز معصومہ رہ گئی ہے قافلے تو بچھڑ گئی ہے امات میاں چند قدم دور بج کے حسین دا سارے رک گئے شمیرہ سجاد دے کمر دے سترہ لکھنا شروع کی دیئے آدھے بیمار میں کو دسا ترے بابے دا سر سفر کیوں نہیں کرے دا سیدہ دیتے کو پتہ نہیں جڑے اگے چھڑ دے رہے نو پوت رہے نو ہونا میری پھیر چھاڑے گئے اجرکم اللہ میں بسم اللہ تھاریاں دھیاں دے پردے سلامت ہوئے نو ہونا میری پھیر چھڑ گئی ہے ازادار ہوئے کمینہ دے وقت میں آپینا بی بی آدھی سجاد بہتا ظالم میری معصومہ دے کنا گئے زخمین ایدو آنکھ تو نوانے کمینہ دے میں آپ ویسا رونا لے اور راویہ دے میں دہتا کھڑا ہے میدو ایک ٹر رہے میں ٹر پیا میں آکھا ایک کمینہ معصومہ دے ظلم کرے سی راویہ دے دینا میں پہنچا پر میں دے پہنچا تو پہلے کمینہ عجرے رسالت دیتی کھڑا ان دے ہاتھ چہرے تے ہیں آدھی نمار ساتھ دے مہمان مرحبا بس آخری لفظ جی میں بسم اللہ کرائی میں حق بڑھتا ہے آخری لفظ دے نہیں رو سکے منظر بڑھاؤ تھوڑی زندگیاں دراز ہوئے یاد میں آیا ہونا اگر کوئی مارنا ہوئے نٹھا اس نے بچے کو کوئی مارنا ہوئے تہی کیوں دیا بندہ ہوئے جڑا نرم دل دا چھڑا وانا ہوئے وقت بچہ ہوئے نال چھپ دے ہوئے دامن آپ پکڑیں دے آدھے اللہ دے ناؤ دے چھڑا ازادارائی دے دامن آپ پکڑے بی بی آدھے بی بی میں آپ کا مروے سا پردے دے ظلم نہ ہونے سا ایلہ کے دا شریف مجمع آدھے آ بی بی میرے نال گھوڑے تے سوارو اوکھے لفظہ تے آگیا میرے نال گھوڑے تے سوارو میں تے کو بابا ملاوا پھرا ملاوا چاچا ملاوا چند قدم پچھاٹیے آدھیے میں کو سجار میں حسین بھی تھیا تو غیر محرم اور تو گھوڑے تے سوارو میں تیرے نال بھج دیا اجرکم اللہ جی میں بسم اللہ ایک
تھوڑی محبت ہے جی روئے دی سوائے غم حسین دے دنیا دا کوئی غم نہ دیکھو بس بھئی ازاداروں موک گئی مجلس آدھے میں گھوڑے دے سوار ہوئے آدھے نے پیر زخمی ہے نو تسی آئی کہلے چھان پون دی آئی تے واد اٹھ دی آئی آدھی آئی بابا دھیر جڑ گئی آئی بابا دھیر لگئی آئی آدھے جدا کافلے دے قریب آئیوں میں نٹھائے میں آکے سوچی دا ودائیں جو اکبر دے سر کول ویسی لیکن جوانو اکبر دے سر دے کول نہیں آئی آدھے میں سوچے دا کھڑان جو قاسم پھرا دے کول آسی تیرے نہیں رو سکے دکھائے میرے آلے پاسے آدھے اکھڑی گزر گئی ہے جتا قاسم دے سر علی سان آئی آدھے سوچے